قریب ہے تو نظر کیوں نہیں آندا؟ یہ دعویٰ غلط ہے۔ یہ نہیں دلیل بن سکتی کہ اگر کوئی چیز نظر نہ آوے تو قریب ہی کوئی نہیں۔ رب قریب ہے، نظر نہیں آندا۔ کرامن کاتبین قریبن مگر ساکو نظر نہیں آندے۔ ایویں اللہ تعالیٰ قرآن فرمے دے النبی اولا بالمؤمنین من انفسہم، اللہ دے نبی مومنہ دی جان تو بھی زیادہ قریبن، محبوب قریبن، لیکن ساکو نظر نہیں آندے تا تیری میری اکھ دا قصور ہے، محبوب دی قربت دا انکار نہیں کیتا بن سکتا۔ فرشتے مونڈیاں دا ہوتے گئے لیکن سارے کو روڑا رہنا۔ بیٹی دے سرا دی مالک الموت آگئے، بیٹے دی روح کو قبض کرنے واسطے مالک الموت ہے بیٹے، مگر نظر نہیں آتا۔ اس وقت محفل دی اندر اللہ دی رحمت دے فرشتے موجود ہیں۔ نبی پاک علیہ السلام دا فرمان مبارک ہے، صحیح مسلم دی روایت ہے، مجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون کتاب اللہ ویتدارسونہ بینہم الا نزلت علیہم السکینہ۔ کوئی قوم اگر جمع ہو کہ اللہ دے قرآن دی تلاوت کرے، درس اور تدریس ذکر دا سلسلہ جاری ہوئے، تو پیارے محبوب نے ارشاد فرمایا ایسی بابرکت جڑی محفل ہے اللہ کو 4 انعام عطا فرمائے دے۔ سب تو پہلا انعام اللہ تعالیٰ انہاں لوگاں دے دلوں دے اندر سکون دی دولت نازل فرما دے دے۔ غاشیتہم الرحمہ، ایسی بابرکت محفل کو اللہ اپنی رحمت دے ڈھام گن دے۔ حفتہم الملائکہ، اللہ دے فرشتے گھیرا دیتی کھڑے ہوں گے اس بابرکت اور باسعادت محفل کو۔ اور چوتھا انعام ذکرہم اللہ فی من عندہ، یعنی اللہ دے بندے زمین دے ہوتے بے کہ وہ دا قرآن پڑھن، وہ دا ذکر کرن، وہ دے محبوب دے تذکرے کرن، ذکر دی محفل سجاون۔ پیارے محبوب نے ارشاد فرمایا بندے زمین دے ہوتے ذکر کرن، اللہ لا مکانی ذات ملائکہ دے سامنے اپنے بندے کو یاد کریں دے۔ مالک فرمائے دے دیکھو فرشتوں میرے بندے کی میں کو یاد بھیجے کریں دے۔ فرشتے موجود ہیں لیکن نظر نہیں آتے، معاملہ غیب دے، نظر نہیں آتے، کیا انکار کر لیتا وجہ نہیں؟ والوی اسالہ ایمان 1,24,000 کم و بیش نبی سب دے ہوتے اسالہ ایمان، کلمہ نبی آخر الزمان دا پڑھے، ایمان تمام نبیہ دے ہوتے گئے، تمام نبیہ دے شانہ دے ہوتے ایمان۔ لا نفرق بین احد من رسولہ، اساس ایمان قبول کرن دے اندر رسولہ دے درمیان فرق نہیں کرنے دے۔ سب رسولہ دے ہوتے ایمان ہے، سب برحق ہیں اور سب معصوم ہیں اور سب سے سب عیب دے کل پاک ہیں۔ تمام نبیہ دے ہوتے اسانا ایمان ہے، ایمان گے لیکن ڈٹھا کوئی نہیں۔ اسا تو اپنے محبوب دی زیارت نہیں کر سکے، کلمہ آپ تا پڑھے، قیامت تک آپ دی نبوت دا زمان ہے، آپ دی رسالت دا زمان ہے، لیکن اسا محبوب دا دیدار تا نہیں کر سکے۔ محبوب دا دیدار کرنے والے محبوب دی اصحاب ہیں، محبوب دیا گھر والیاں کے، امام حسن و امام حسین ہیں، پیارے مصطفیٰ کریم دیا بیٹیاں، اصحاب رسول نے اور صحابیات نے نبی پاک علیہ السلام دی زیارت کی تھی۔ انہاں دا ایک ایمان نبی پاک کو مننا، یہ اکھاں دے نال دیکھ کے محبوب دی محفل کو پا کے انہاں کلمہ طیبہ پڑھے، لیکن سارے واسطے دے معاملہ بھی غیب دا ہے۔ اللہ تعالیٰ دے پیارے محبوب نے آسمان دے چند دے ٹکڑے فرمائے، آسمان دے چندر دا کلیجہ چیرے، آسمان دا چندر ٹوٹے، صحابہ دی جماعت ریٹھی، اسا ریٹھا کوئی نہیں۔ معاملہ غیب دے، والوی مومن دا ایمان ہے، ٹھردہ بیٹھے مومن۔ نبی پاک علیہ السلام نے درختہ کو اپنے قدمہ دے اندر ٹرائے، درخت ٹر کیا ہے، صحابہ دی جماعت نے مشاہدہ کیتے تو تے میں ریٹھا کوئی نہیں، معاملہ غیب دے، والوی صدا ایمان ہے۔ پیارے محبوب نے علی المرتضیٰ دی نماز اثر دے واسطے ہاتھ اٹھائیں، لکھتا ہویا اثر دے مقام دو کے واپس ویلے، علی سورج کو ڈٹھے دیکھ کے نماز اثر ادا کی تھی، اسا ڈٹھا کوئی نہیں مگر والوی صدا ایمان ہے۔ اکرمہ دی آکھن دے ہوتے پتھر کو نبی پاک نے پیغام بھیجے، پتھر اکھڑے پانی دے ہوتے ترے، نبی دے قدمہ دے اندر حاضر ہوئے، اکرمہ اپنے اکھ دے نہ ڈٹھے کلمہ پڑھیا، اسا ڈٹھا کوئی نہیں، معاملہ غیب دے، والوی صدا ایمان ہے۔ مولوی صاحب تو ٹورتے صحیح تیرے دعویٰ کہ ایسا غیب کو منیں دینے، غیب دے نال ٹکر کھامنا مومن دا کم نہیں، مومن دا تو سارا تعلق ہی غیب دے نال ہے۔ تیرا تو ایمان ہی برقرار نہیں رہا اگر تو غیب دے کل چڑھ کھاوے۔ نبی پاک علیہ السلام دی ذات ببرکات وہ بھی اسالے کل معاملہ غیب دے، لیکن والوی اسالہ پیارے محبوب دی ذات دے ہوئے ایمان، تمام نبیاں اور تمام رسولہ دی نبوت، انہ دی رسالت، انہ دی عظمت، انہ دی شان، مرتبے اور مقام دے ہوتے اسالہ ایمان ہے۔ حدیبیہ دے مقام دے، اور اس معاملے دے اندر دیکھو مومن کتنا بڑا
اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچوں توحفہ کیتی بیٹھے کہ مومن منن دے واسطے اے بھی نہیں آہدا گال عقل وچ نہیں آندی لہذا کیویں مننا گال عقل دے وچ نہیں آندی اللہ عقل جب دیتے عقل تو سوچن واسطے ایک لازے واسطے مولوی سے رکوع میں کو عقل نال سوچن دے عقل منے دی یا نہیں منے دی عقل مالک دیتے میں سوچا بس حدیبیہ دے مقام تے صحیح بخاری نے سیندی حضرت انس بن مالک آپ راوی ہے حضرت جابر راوی ہے ایک پانی دا پیالہ حدیبیہ دے مقام تے ایک پانی دا پیالہ 1400 نبی پاک دے غلام من 1500 نبی پاک علیہ السلام نے پانی دے پیالے دے اندر اپنا ہاتھ مبارک ایویں رکھے پیارے محبوب دے غلام فرمیندن کا امثال العیون آپ دے انگلیاں دے وچوں 5 پانی دے چشمے جاری ہو گئے سارے محبوب دے غلامہ پانی پیتے وضو بھی کیتے پانی سٹور بھی کیتے مشکیں مرین حضرت انس پاک آدن اگر لکھ بندہ بھی ہونا وہ ایک پیالہ سارے کل ختم نہ تھی گیا آج دا مومن اے نہیں آدھا میری عقل نہیں منے دی لہذا میں نہیں منے دا پتہ چل دے کہ نبی دی شان ہوئے یا رب دی توحید ہوئے اپنے عقل دے ترازو دے ہوتے مومن نہیں تو لیندہ وہ آدھے میری عقل چھوٹی ہے جی میں اللہ دا قرآن اکسی نبی دا فرمان اکسی میں اکھا بند کر کے تسلیم کرنے دے واسطے تیار ہوں اس واسطے کہ عقل دے ترازو دے ہوتے تولنا یہ تو مومن دی شان ہی کوئی نہ یہ تو ابو جہل دی سوچ ہے عقل دے ترازو دے ہوتے تولنا عقل ہے کتنی چوکی عقل ہے عقل دی اوقات کیا ہے موبائل جڑا گانی کرویندہ بیٹے جناب کو جناب دی عقل ہے چاہ دے نہیں آدھا سیل چاہ کے بن سٹس عقل دے وچوں نہیں آدھا جناب دی عقل ہے چوکی کتنی عقل ہے تمہارے کو نبی دی عظمت اور شان کو اپنے عقل دے ترازو دے ہوتے تولنا مرزا جہلمی جیسا غدار اولیاء دے کرامات دا جرا انکار بیٹا کریں دے اللہ تعالیٰ دے ولی دی کرامت دا انکار کس واسطے کہ گال سمجھ نہیں آدھی غوث اعظم نے بیڑا کیویں طرح آکے گال سمجھ نہیں آدھی لہذا تسلیم ہی نہیں کریں یہ تو مومن دی شان ہی نہیں یہ ابو جہل دی سوچ ہے نبی پاک علیہ السلام نے واقعہ معراج کو ابو جہل نے عقل دے ترازو دے تو تولے منکر بن کے ابو بکر صدیق دو کل گیا دی ابو بکر ہی میں معاملہ کیا تو منے نے ابو بکر صدیق ہے کہ تو تا گال کرے دا بیٹے بیت المقدس تک ونجن دی فی ما ہوا ابعد اگر یہ تو پروں دی گال بھی میرا پیارا محمد کرے تو میں تصدیق کرنے واسطے تیار ہوں معاملہ انڈٹھا ہے مگر ابو بکر ول بھی تصدیق پہ کرے دا ایک ہے صاحب ایمان غیب کے معاملے دے اندر وہ تصدیق کریں دے فرشتہ دے ہوتے ایمان تمام رسولہ دے ہوتے ایمان آسمانی کتابہ دے ہوتے ایمان اللہ دا پاک قرآن سارے سامنے موجود ہے مگر جبریل کو آنا تو کوئی نہیں سریٹ جبریل محبوب کی بارگاہ وچ قرآن گن کے آنا پہ جبریل کو تو ہر مرتبہ ہر آیت دے وقت نبی دے صحابہ نہیں دیکھ سکے بعض مرتبہ جبریل امین این بشری چولا پاک ہیں بخاری چ لکھیا کھڑے مسلم چ لکھیا کھڑے بشری چولا پاک بھی جبریل محبوب کی بارگاہ وچ آندا بھی رہ گئے گوڑے نال گوڑے جوڑ کے بہندا بھی رہ گئے اور نبی دے گوڑے اُتے ہاتھ رکھ کے سوال بھی کریندا رہ گئے نبی پاک جواب بھی دیندے رہ گئے صحابہ دن چٹے کپڑے ہن اور سر تے داڑھی دے بال کالے ہن لباس انتہائی خوبصورت ہے اسا سننے دے رہ گئے پتہ نہیں آمن والا کون ہے اسا نہیں سنجان سکے مگر کائنات دے مالک نبی جان دے ہن آمن والا کون ہے جڑا پوچھدا بیٹھے کہ این دیس دنی پرلے دیس تو آیا ہے حضرت عمر پاک فرمیدن او واپس چلے گئے فلبست ملیا میں نبی پاک علیہ السلام دی بارگاہ میں ٹھہرا رہا کہ راز تو پردہ اٹھے نبی پاک نے خود کرم نوازی فرمائیے اتدری من السائل عمر جان دا ہمیں اج جڑا سوالی سر دروازے ہوتے ہے بیٹا کون نہیں جناب عمر ادن اللہ و رسول اعلم اللہ جانے تے اللہ دا رسول جانے اللہ و رسول اعلم اے صحابہ دا طریقہ ہے اللہ تے اللہ دا رسول جانے میں کو نہیں ہے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا ھذا جبریل یعلمکم دینکم اے عمر اے کوئی زمین دا اتراون والا بشر نہ بلکہ جبریل ہے یہ بشری چولا پا کے بشری ویش آ کے تو کو تورا دین سکھاون واسطے ہے بیٹا پتہ چل دے کہ اگر بشرا کو دین سکھاونا ہوے اللہ نوری مخلوق کو بشری چولے پوا کے دنیا دے اوتے بھیجنا رہا دے جبریل نور بشری چولا پا کے جبریل آوے جبریل دی نورانیت سے فرق نہیں پوندا جبریل جدے درد نوکر کے دربان ہے او پیارے مصطفیٰ کریم نور علی نور بھی تیری میری ہدایت دے واسطے فرش زمین دے اوتے بشری چولا پا کے ہیں معاملہ غیب ہے مولوی صاحب ایمان وعدہ اقرار باللسان میں زبان نال اقرار کریں دا دل نال تصدیق کریں دا کہ قرآن اللہ دا کلام ہے
جبریل محبوب نے کول گن کے اور میرے اس گل دے اوتے ایمان ہے کہ قیامت تک اس قرآن کریم دے اندر کوئی تبدیلی نہیں کر سکتا. حرف تا دور دی گال ہے، زبر تے زیر دی اندر بھی چھاپے وچ تبدیلی ہوے تے حافظ قرآن دسیں دے بیٹھو گن کمپنی والے کو تساں غلطی کیتی بیٹھے. اس غلطی دی تصحیح کر گئے. یہ قرآن کریم دا اعجاز ہے، یہ قرآن کریم دا معجزہ ہے، معاملہ غیب دا مگر ول بھی اصل ایمان ہے. قیامت تک اور کہے نبی نے کوئی نہیں آمنا.